میرے نبی فرماندے نے دو قسم دے بدبخت انج دے نے جنہاں اللہ نو لیلۃ القدر بھی معاف نہیں کردا، جنہاں نو اللہ لیلۃ القدر دی رات بھی معاف نہیں کردا۔ ایک مشرک ہے، ایک مشرک ہے، ایک مشرک ہے، دوجا قطع تلقی کرن والا، قطع تلقی کرن والا، اپنیاں سکیاں بہناں نال لڑن والا، اپنے بھراواں نال جھگڑن والا۔ اوے مرلیاں پیچھے، اوے چند فٹاں پیچھے، اوے چند کلیاں پیچھے، اوے چند مربیاں پیچھے، اللہ دا واسطہ ہی اپنیاں نمازاں برباد نہ کری، اپنیاں تسبیحاں برباد نہ کری، اپنے صدقے برباد نہ کری، اپنیاں تہجداں برباد نہ کری۔ اوے لوکو ایسے ایسے بے ایمان بھی نے جنہاں نو 6-6 سال گزر گئے نے، 10-10 سال گزر گئے نے، اپنی بڈھی ماں نو نہیں بلایا، اپنے بڈھے باپ نو نہیں بلایا، سکے بھراواں نو نہیں بلایا، سکیاں بہناں نو نہیں بلایا۔ وجہ کی ہے؟ میں باپ دے جنازے تے نہیں جانا، معاذ اللہ۔ کیوں نہیں جانا؟ پیو نے ونڈیاں صحیح نہیں پائیاں، میں ماں نو نہیں بلاندا۔ کیوں نہیں بلاندا؟ انہیں بہناں نو حق دوائے، میں ماں پیو دے گھر نہیں جاندا۔ کیوں نہیں جاندا؟ انہاں نے وڈے نو 3 کلے دیتے نے، میرے حصے زیادہ زمین آندی سی، مینوں تھوڑی دیتی ہے۔ اوے لوکو انہاں مربیاں پیچھے، انہاں فٹاں پیچھے، انہاں کوٹھیاں پیچھے، انہاں بنگلیاں پیچھے، انہاں جائیداداں پیچھے، انہاں گڈیاں پیچھے، کتے بڈھی ماں نو ناراض نہ کر پئی، کتے بڈھے باپ نو ناراض نہ کر پئی، کیونکہ اللہ دی قسم ہے، میرے نبی نے فرمایا جندے تے ماں باپ راضی ہے اوندے تے رب راضی ہے، جندے تے ماں باپ ناراض ہے اوندے تے رب ناراض ہے۔ اوے اوندے تے رب ناراض ہے۔ کی فائدہ تینوں انہاں 5 مرلیاں دا، 10 مرلیاں دا؟ اللہ اکبر اللہ، جڑے تیری دنیا بھی برباد کر دیون تے آخرت بھی برباد۔ کسی نو سمجھاؤ نا، اگو کی آندا ہے قاری صاحب تانوں نہیں پتا میرے نال ظلم ہی بڑے ہوئے نے۔ اچھا بڑے ظلم ہوئے نے؟ میرے نبی نالوں بہتے ہوئے نے؟ ہیں جی جھوٹیاں اناواں تے جھوٹا غرور تے تکبر، میں مردہ مر جاواں گا، اندے بوئے تے نہیں جاواں گا۔ ساڈیاں لڑائیاں، ساڈے جھگڑے، او بلاندا کیوں نہیں؟ ویکھو جی منڈے دی منگنی کیتی سو تے سانو سدیا ہی نہیں ہے۔ دھی دا بیاہ کیتا جدو اسی کیتا سی بیمہ حلو عیال کارڈ بھیجیا سی، سانو کلے نو سدیا سی، کیا تہاڈا مرن جی نہیں ختم ہے، جمے تے رحمتاں ہے 5 ٹائم دا نمازی تے دل اتنا گندا، نکیاں نکیاں گلاں تو قطع تلقی کر دے، ویاہ تے نہیں بلایا ہیں جی، ویاہ تے نہیں بلایا۔ نبی پاک نے ایک صحابی دا ہاتھ ویکھیا تے مہندی لگی سی، فرمایا خیر ہے اللہ دے نبی میرا نکاح ہو گیا ہے۔ اللہ دے نبی مدینے سن، انہیں نبی پاک نو نہیں بلایا، مختصر جہا نکاح شادی کیتی تے گل ختم۔ یہ لڑن والیاں گلاں نے۔ میرا ایک عزیز ہے استاد جی، پڑھیا لکھیا مولوی تے چنگا پڑھیا مولوی، چنگا پڑھا، اپنے بھراواں نال لڑیا، 6 مہینے لنگ گئے نہیں بلاندا۔ میں کہا بھائیا کیوں نہیں بلاندا؟ انہوں نے حصہ صحیح نہیں ونڈیا۔ تے میں کہا تو عدالت جا اپنا حق لے، نہیں اوتھے بھی نہیں جانا۔ میں کہا پھر صلح کر لے، اللہ دی عدالت چ پیش ہو جائیں، اپنے اعمال برباد نہ کر، اپنے بچیاں نو یہ سبق نہ دے کے جا بھی میرے نال اتنا زیادتی کیتی ہے تے تسی بھی نہیں بلانا۔ ایسے بدبخت باپ اور ماواں جڑیاں اپنیاں اولاداں نو کہندیاں پھردیاں نے ادھر نہ جائیو، ادھر نہ جائیو، جڑا ادھر گیا وہ میرا ہی نہیں۔ پیو آندا ہے نانکیاں تے نہ بڑھیو، ماں آندی ہے دادکیاں تے نہ بڑھیو، ہیں جی ماں آندی ہے دادکے شریکا، ماں ہائے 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 ہائے، ماں نو تے سبق نہیں سی دینا چاہیے دا۔ ایسے ماں باپ خدا دی قسمیں قبر چ جان کے تے جاندیاں جتیاں شروع ادھر اولاد قطع تلقی کرے گی، جاندیاں جتیاں شروع۔ اپنے بچیاں نو سبق دیو، پتر تیرے پیو دا بھرا ہے، پتر
تیری ماں دی بھین ہے ماسی ہے پتہ ہے ماسی دا مقام اسی تے آنا شریکہ ہے کی ہے تسی تے نہیں آندے ولیو ہاں شریکہ برادری ویاہ کرانگا لگ پتا جائے گا کنہ نو شریکہ نو شریک کیڑے نے خالاں دے پتر ہائے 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 اللہ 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 میں قربان جاواں میرے نبی علیہ السلام دے کول ایک صحابی آیا آ کے گاندے سونیا بڑے گناہ کیتے نے اللہ دے نبی کوئی عمل دسو اللہ میرے گناہ معاف کر دے میرے نبی فرماندے نے تیری ماں زندہ ہے تیری ماں زندہ ہے تیری ماں زندہ ہے اللہ دے نبی میری ماں کوئی نہیں فرمایا تیری ماسی زندہ ہے فرمایا ماسی زندہ ہے فرمایا بیلیا جا کر جا کے ماسی دی خدمت کر لے اللہ تیری زندگی دے پچھلے گناہ معاف کر دے گا اے رشتے تے اللہ نے گناہ چاڑن واسطے بنائے نے تے اسی ماسی دا ادب کی کرنا ہے اسی تے ماں نو نہیں بلاندے قدر کرو اے قدر کیوں کیونکہ ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں اوے ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں انہوں پوچھو اوے انہوں پوچھو جندے سر تے ماں نہیں اللہ نے تینوں ماں باپ دا تحفہ دیتا ہے تو مرلیاں پیچھے ماں پیو نہ لڑے ہیں پوچھو نو جنہیں اپنی ماں دا چہرہ نہیں ویکھیا پوچھو نو جنہیں اپنے باپ دا لاڈ نہیں ویکھیا ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھان نہیں انہوں پوچھو اوے انہوں پوچھو جندے سر تے ماں نہیں رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر اوے دوجا کوئی نہیں جے نبی پاک ورگا دنیا داری دے سارے رشتیاں وچوں کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے اوے نہیں جے ماں دے پیران دی خاک ورگا دو جگ اندر جے تو سکھ چانے دسا عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہووے راضی اس حال دے وچ تو جی لیا کر اچھا بولنا ماں تو بول بیٹھی اوے ماں سامنے لبانوں سی لیا کر جدوں تینوں سکون دی لوڈ ہووے اوے پیر تو کے ماں دے پی لیا کر گود ماں دی درس گاہ پہلی جتھوں زندگی دا نسب العین بن دے جتھوں ابو بکر عمر عثمان بن دے جتھوں علی تے پاک حسنین بن دے اوے ماں ہووے جے سیدہ فاطمہ ورگی پھر پتر بھی سید حسین بن دے ماں دی ممتا دا ماں دی ممتا دا ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا جدے وچ دکھلاوے دی بات اچھی بولو جنہوں اللہ نے زبان دیتی ہے ماں دے حق چ بولو تیرا پرا پیار کرے دکھلاوا آ سکتا ہے پینا پیار کرن دکھلاوا آ سکتا ہے تیرے یار پیار کرن دکھلاوا آ سکتا ہے پر ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا جدے وچ دکھلاوے دی بات کوئی نہیں بعد رب رسول دی ذات نالوں اچھی ماں دی ذات نالوں ذات کوئی نہیں ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی جنہ واسطے ٹھنڈی چھائیں پڑھ لو ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی
छां नहीं। ओए ओनू पुछो जिंदे सिर ते मां नहीं। पुत्र पावें जान भी मंगे मां कोलो, यारो हुंदी मां कोलो कदी ना नहीं। मां वर्गी कोई है, मां वर्गी कोई जग, होठ खोलो पढ़ लो, मां वर्गी कोई जग ते ठंडी। तू लड़िया बैठा किलियां पिछे हैं, मरब्बियां पिछे। मां चंगा सलूक नहीं करदी तो तू किसी होर घर जम पैना सी, इधर को जम्मिया है। हाय हाय, अगर मां ते बाप चंगा सलूक नहीं करते तो दुनिया ते कौन है जिहड़ा चंगा सलूक करता है। कदर करो। जुल्म बड़े होए ने जी, आखिरी बात मेरा सलाम, जुल्म बड़े होए ने। अच्छा केड़े जुल्म होए ने तेरे ते? आए जी मरलियां वाले, फुटियां वाले। मोढ़ा मार के लंघ गया मैनू, मेरे पैर ते पैर दे गया, मैनू घूरी पा गया। हाय हाय हाय, जिस नबी दा सी कलमा पढ़े है हजरत मुहम्मद, इको थोड़ी जी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़ने वालों, कट करनी जी। अल्लाह दे नबी अलैहि सलाम ते गंदियां उजड़ियां सुटियां गईयां। मेरे नबी दे गलाए पाक अंदर कपड़ा डाल के वट चढ़ाए गए। मेरे नबी पाक दे बिलाल नू तप दियां रेतां ते लिटाया गया। अल्लाह दे नबी पाक दी सुमैया दोवां ऊंठां नाल बन के शर्मगाह अंदर नेजा मारिया गया। जिस्म दे दो टुकड़े कर दिते गए। आले यासर नू नंगिया कर दिता गया। मेरे नबी दे खुबैब नू सूली ते चढ़ाया गया। कोई नौ पिया कट दे, कोई तीरां दियां ज़रबां पिया लांदा है, कोई लाश अल्लाह हजरत खुबैब दा मुसला पिया कर दे। हजरत खुबैब नू सूली चढ़ा दिता गया। केड़ा जुल्म है, केड़ी ज़्यादती है। आमिना बेलाल नाल नहीं हुई, मेरे नबी दी बेटी दे पेट च नेज़ा मारिया गया। हजरत हमजा मेरे नबी दा लाडला चाचा, कन कट दिते गए, अखां कट दितियां गईयां। हाय मेरे नबी दे चाचे हमजा दी लाश दा मुसला कर दिता गया। पर अल्लाह दी कसम है, फतह मक्का दा मौका आया। कादा फतह मक्का, मक्के जाने हैं। लजान वाला कौन है? सज्जा चौके बोलो कौन? आंदे ने मंजूरी हो गई है। मंजूरी करने वाला कौन है? अल्लाह। अल्लाह ए जिन्ने भी बैठे ने पसरूरी साहब की क्यादत च सारियां नूं बैतुल्ला दा हज नसीब फर। अल्लाह दे नबी फरमांदे ने बंदे कोलों माल ना होवे ते बंदा नीयत कर लवे, अल्लाह अगर तू मैनू माल दिता मैं तेरे घर दा हज करन जावांगा। अल्लाह दे नबी फरमांदे ने क़यामत दा दिन होएगा, अगर वो हज ना भी कर सकिया अल्लाह दे नामा माल च कबूल हज दा सवाब लिख देगा। कहो सुभान अल्लाह। बाबे समसाम नू 50 हज करवाई उदों जदों जहाज नहीं सन चलते हैं। अल्लाह सानू भी रज रज के बैतुल्ला दियां ज़ियारतां नसीब फरमा। अल्लाह मुद्दत गुजरी ये सिकदियां नू जोगी सांग बनान नू जी कर दे तेरे घर दे दवाले नथ नथ के तेरे घर दे दवाले नथ नथ के मेरा फेरियां पान नू जी कर दे तेरा घर वेखां तेरा दर वेखां तेरे दर विच रख रख सर वेखां जिथे एक नमाज दी लख बन दी जिथे एक नमाज दी लख बन दी उथे उमर लगान नू जी कर दे मेरा जी कर दे मेरा दिल कर दे
بیت اللہ اکھیاں دے وچ پھر دائے پلا پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دائے جنہاں دا جی کر دے سچا چک کے کہو سبحان اللہ سارے نہیں بولے محبت نہ کہو سبحان اللہ جتھے ستائی مولا جگ دا نبی ابو بکر عمر نالے ماہیاں سبی جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا وی ٹھنڈ پان نو جی کر دائے اللہ سچائی کو فریاد میری کر پوری آس مراد میری تیرے سونے نبی تو میں صدقے جاواں کہو آمین اوہ اچھی کہو آمین او پھر کہو آمین تیرے سونے نبی تو میں صدقے جاواں بس صدقے ہی جان نو جی کر دائے فتح مکہ دا دینا گیا فتح مکہ 10,000 دا لشکر ہتھاں چ توجہ میری حل کروئے ہتھاں چ تلواراں نیزے صحابہ اکرام گھوڑیاں تے بیٹھے بدلے دا دینا گیا کوئی کہندے میں باپ دا بدلہ لینے کوئی کہندے میں ویر دا بدلہ لینے کوئی کہندے میں ماں دا بدلہ لینے کوئی کہندے میں پہن دا بدلہ لینے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اوے بیلیو انج نہیں کہنا بدلے دا دینا گیا بلکہ کہنا اج معاف کرن دا دینا گیا اج رحم کرن دا دینا گیا اج کرم کرن دا دینا گیا اللہ دے نبی علیہ السلام جی کی مانا فرمایا بچیاں نو کچھ نہیں کہنا بچیاں نو جڑا بیت اللہ دے سین اندر وڑ جاوے انہوں بھی کچھ جڑا ابو سفیان دے گھر وڑ جاوے انہوں بھی کچھ بیبیاں نو بھی کچھ نہیں کہنا اللہ دے نبی انجی کہو کسی نے کچھ نہیں کہنا فرمایا انجی سمجھو کسی نے کچھ نہیں کہنا ہائے اللہ دے نبی دے چاچے دا کلیجہ چبان والی ہندہ میرے نبی کو لائیے ایک وری آکے آکے ہے سونیا مینو معاف کر دے وہ اللہ دے نبی فرماندے نے جاتے نو معاف کیتا وحشی بن حرب میرے نبی دے چچا دے سینے چ نیزہ مارن والا اللہ دی قسم میرے نبی نے انہوں ویکھ کے ایک وری منہ پھیریا فرمایا میرے سامنے نہ آیا کر مینوں میرے چاچے دی لاش یاد آ جاندی ہے پر معاف میں تینوں ہی کر دیتا ہے اتھے کیے منگنی کیتی ہے پرال تھی دی منگنی ٹوٹ گئی ہے آخری بات منگنی ٹوٹ گئی جنہاں نے انہوں نے ملنا ہے انہاں واسطے اسی مر گئے ہیں تے جنہاں سانوں ملنا ہے انہوں نے نہ ملنا منگنی تے صحابہ اکرام دے دور چ طلاقاں ہویاں نے کہ نہیں ہویاں کسی نے قطع طلقی کی تھی حضرت ابو بکر صدیق دی بیٹی عائشہ رضی اللہ تعالی اچھی پڑھو جنہ دی ماں ہے رضی اللہ تعالی جن دی شان اندر قرآن آیا 18 ایتاں جن دی تصویر جبریل 3 وری لے کے آیا جن دے بستر تے قرآن آندہ ہے جن دے بستر تے قرآن آندہ ہے عائشہ فرمایا پوری کائنات جو سب نالوں محبوبہ مینوں عائشہ ہے جنت بھی میری بیوی ہے دنیا تے بھی میری بیوی ہے عائشہ امی عائشہ تے تہمتاں لگ گئیاں نبی دی بیوی تے تہمت لگ گئی صدیق دی بیٹی تے لان والا کون ہے حضرت ابو بکر دا بھتیجا آپ نے قطع طلقی دا اعلان کر دیتا راشن بند لین دین بند اللہ نے آسمانہ تو قرآن نازل فرمایا سونیا انہوں آکھو اللہ قطع طلقی دی اجازت دیندا اچھی بولو اور تھی نالوں حساس بھی کوئی چیز ہوندی ہے
تی تے تہمت لگی ہے پر اللہ دی قسم اللہ نے قطع تلقی دی اجازت نکیاں نکیاں گلاں تے لڑ کے اپنے اعمال برباد نہ کریا کرو اللہ دے گھر چ وعدہ کرو انشاءاللہ صلہ رحمی کریں گے سجا جنوں اللہ نے چکن دی طاقت دیتی جن دی میں اجے بھی نہیں نہ مری او فرعون نو یاد کرے نمرود نو یاد کرے شداد نو یاد کرے جنہ دے خزانیاں دیاں چابیاں اونٹیاں دیاں وڈیاں وڈیاں قطاراں اٹھایا کر دیاں پر اللہ کریم نے ناک تھانی مچھر واڑے جنہ جگر رات نو جتیاں نہیں نہ کھاندا نیند میں نہ کر اپنی جھوٹی انا تکبر غرور نو ختم کر اللہ چکن والے نو پھل لاندا ہے اللہ جو بیان کیتا عمل دی توفیق دے 31 مارچ بروز جمعرات بعد نماز مغرب انشاءاللہ منی سٹیڈیم گجرانوالہ دے اندر ایک عظیم الشان ختم نبوت صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے نبی پاک دی ختم نبوت واسطے ایک رات چاہیے دی تواڈی ادھر دھیان میرے حل کرو ایک رات انشاءاللہ تیار ہو جڑا جان دے سکدا تیرا سجا چکیا ماشاءاللہ نبی پاک دی ختم نبوت ماشاءاللہ جان دے سکدے ہو ایک رات بھی دے سکدے ہو کہ نہیں دے سکدے ایک رات اللہ دی رضا واسطے اے تواڈے نال ہی کچھ نالے منی سٹیڈیم چ انشاءاللہ پاکستان دے معزز علماء کرام خطاب فرمان گے سارے ساتھی شرکت کرن وآخر دعوانا الحمدللہ رب